الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم
من الشيطان الرجيم من همزه ونفخه بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ پاک ہے او ذات جو لے گیا اپنے بندے جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رات دی ایک کڑی دے اندر من المسجد الحرام الى المسجد الاقصى، مسجد حرام تو مسجد اقصی تک، الذی بارکنا حولہ، او مسجد اقصی جدے ارد گرد اساں برکتاں رکھیاں نے، لنریہ من آیاتنا، تاکہ اسی دکھائیے اس نو اپنیاں نشانیاں، انہو هو السمیع البصیر، بے شک اللہ خوب سننے والا اور دیکھنے والا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات و حاضرین، رجب دا مہینہ اپنے اختتام دی طرف رواں دواں ہے۔ رجب دے مہینے دی نسبت نبی علیہ السلام تے معراج دی طرف بھی ہے۔ یہ بات معروف ہے کہ آپ علیہ السلام نو اللہ نے معراج رجب دے مہینے چ کروائی، لیکن ایدی تاریخ کسے مستند حدیث تو ثابت نہیں، متعین نہیں کہ کیڑی تاریخ نو نبی علیہ السلام نو معراج ہوئی۔ جیڑے معروف اقوال نے انہاں وچوں ایک 17 رجب بھی ہے، لیکن متعین نہیں کہ نبی علیہ السلام کیڑی تاریخ نو اللہ رب العالمین نال ملاقات واسطے تشریف لے گئے۔ چونکہ تاریخ متعین نہیں، اس واسطے نبی علیہ السلام تو اس رات دی کوئی مخصوص عبادت بھی ثابت نہیں۔ جیڑے لوگ معراج دی رات نو قیام کرتے نے معراج دی مناسبت نال، اور قرآن دیاں تلاوتاں کرتے نے معراج دی مناسبت نال،
چراغاں کردے نے معراج دی مناسبت نل، یا اس مناسبت نل کوئی اس دن دا روزہ رکھ دے نے، انہاں وچوں کوئی بھی عمل میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں۔ نہ آپ نے اس رات نو خاص کر کے قیام کیتا ہے، نہ اس رات نو خاص کر کے کوئی آپ نے تلاوت قرآن کیتی ہے، نہ ہی اس دن نو خاص کر کے نبی علیہ السلام نے روزہ رکھے ہے، نہ ہی نبی علیہ السلام نے اس دن یا رات دی کوئی خاص فضیلت بیان فرمائی، اللہ دے نبی نے نہیں فرمائی۔ چونکہ تاریخ متعین نہیں ہے، اس واسطے عبادت بھی اس رات دی خاص طور تے ثابت نہیں۔ اللہ کو دعا ہے کہ اللہ ساری امت مسلمہ نو بدعات تو محفوظ فرما لے۔ جیڑا عمل نبی علیہ السلام تو ثابت نہیں، انہوں دین سمجھ کے جدوں کیتا جائے گا او بدعت ہوئے گی، او دا اجر نہیں ملے گا بلکہ گناہ ہوئے گا، او دین دے اندر اضافہ ہوئے گا۔ اور میرے اور تواڈے پیغمبر علیہ السلام ہر خطبے چ فرمایا کردے سن، کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، ہر بدعت یعنی دین وچ ہر نواں کم جنوں داخل کیتا جائے وہ بدعت ہے، اور ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی جہنم میں لے جان والی ہے۔ اس واسطے میرے دوستوں اور بزرگوں، یہ بات اپنے پلے بن کے لے جانا کہ اس رات دی یا اس دن دی کوئی فضیلت کسے مستند حدیث وچ نہیں آئی۔ اللہ سانو او کم کرن دی توفیق دے جیڑا میرے پیغمبر تو ثابت ہے، اور جیڑا ثابت نہیں اللہ سانو اس عمل تو محفوظ فرما لے۔ میں اج دے خطبے دے اندر اس سے مناسبت نل معراج دا تذکرہ کرنا چاہنا، لیکن چونکہ ہر سال ہی بیان ہوندا ہے، میری کوشش یہ ہوئے گی کہ خاص چیزاں تواڈے گوش گزار کراں تاکہ تواڈا وقت ضائع نہ ہوئے اور تسی آئے ہو تے کچھ پا کے جاؤ، کچھ حاصل کر کے جاؤ۔ سب تو پہلی بات جیڑی عقیدے دیئے وہ سمجھن والی ہے کہ اللہ دے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو معراج ہوئیے اور جسمانی طور تے ہوئیے، جسمانی طور تے میرے پیغمبر نو معراج ہوئیے۔ آج ایسا طبقہ دنیا دے اندر موجود ہے جیڑے نبی علیہ السلام دے معجزات دے منکر نے، آپ دے معجزات دا انکار کر دینے، اور انکار عقل دی بنیاد تے کر دینے، حدیث دا انکار کر دیا ہویا نبی علیہ السلام دے معجزات دا انکار کر دینے کہ اے جی ہو نہیں سکدا، اے ممکن نہیں۔ ویکھو جی تسی آندے ہو کہ نبی علیہ السلام جسمانی طور تے ستا آسمانہ تو اتے عرش والے رب نال ملاقات واسطے گئے، یہ کیویں ہو سکتا ہے کہ ایک رات دے کچھ حصے دے اندر ایک بندہ ستا آسمانہ تو اتے جائے تے پھر رب نال ملاقات کر کے واپس بھی آ جائے؟ یہ کیویں ہو سکتا ہے؟ میں اگے بھی یہ بات کیا کرنا اور اج بھی اس بات دا اعلان کرانگا، اے ہے معجزہ۔ انہوں کی آندے نے معجزہ، اور معجزے دا معنی ہے جتھے انسان دی عقل عاجز آ جائے، انسان دی عقل جتھے کم نہ کرے، جیڑا انسان دی عقل تو ماورا معاملہ ہے، وہ اگر کسے نبی دے ہتھوں اللہ کروائے تے انہوں آندے نے معجزہ۔ اور معجزے تے ایمان رکھنا ایمان یاد دا حصہ ہے۔ اگر کوئی بندہ معجزہ رسول تے ایمان نہیں رکھدا، وہ بندہ ایماندار نہیں جے، مسلمان نہیں جے، وہ ایمان وچوں خارج ہو جاندہ ہے۔ اے ساڈا اہل سنت والجماعت تمام امت مسلمہ دا بالاتفاق مسئلہ ہے کہ معجزے دا انکار انسان نو اسلام تے ایمان تو خارج کر دیندے ہے۔ معجزہ میرے پیغمبر علیہ السلام دے ہتھوں رونما ہوندے، اللہ رونما کرواندے، لیکن یہ بات یاد رکھو ذات میرے نبی دی ہویا کر دیئے، لیکن قدرت اور
ਇਹਦੇ ਅੰਦਰ ਨੁਸਰਤ ਔਰ ਮਦਦ ਇਹ ਕਿਹਦੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ? ਅੱਲਾਹ ਦੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ। ਮੈਂ ਗੁਜ਼ਿਸ਼ਤਾ ਕੁਝ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਬੜੀ ਤਫਸੀਲ ਨਾਲ ਮੌਜਜ਼ਾਤ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਜੁਮੇ ਪੜ੍ਹਾਏ ਨੇ। ਜਿਹੜੇ ਅਹਬਾਬ ਮੁਸਤਕਿਲ ਜੁਮਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਸ ਬਾਤ ਦਾ ਇਲਮ ਹੈ کہ میں اللہ دی رحمت نال بات سمجھائیے کہ موجزات وچ ذات نبی دی ہوندی ہے لیکن قدرت عرش والے رب دی ہویا کر دی ہے، اور یہ بھی ایک معجزہ ہے۔ اور معجزے دی ایتھے دلیل ہے وے رب نے اے نہیں آکھیا کہ میرا نبی آپ گیا، اے نہیں آکھیا کہ میرا نبی آپ گیا، بلکہ اے آکھیا ہے کہ رب لے گیا۔ کون لے گیا؟ رب لے گیا۔ وہ آپ بندہ نہیں جا سکتا پر رب تے لے جا سکتا ہے کہ نہیں؟ رب لے جا سکتا ہے۔ آنکھو کہ کتھے لکھی ہے 15واں پارہ اللہ دے قرآن دا، اور پہلی اے آیت میں اس کو پارے دی تو آڑے سامنے پڑھی ہے، ذرا توجہ فرمانا، میں اللہ دا قرآن تو انہوں سمجھانا چاہنا۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میرے رب نے اتھے وضاحت فرما دیتی ہے، فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا، پاک او ذات جیڑا لے گیا اپنے بندے نو رات دے کسے کڑی دے اندر، رات دے ایک حصے دے اندر جیڑا اپنے بندے نو لے گیا۔ آپ نہیں گیا بلکہ رب لے گیا ہے، اور رب لی جانتے قادر ہے، وہ تے جو چاہے کر سکتا ہے۔ اب ایک نا ایک مقام تے میں اگے بھی یہ بات دسی ہے، کئی جمعہ دے اندر میں بات سمجھائی ہے کہ مکے والے آئے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کول تے آ کے نا اے بھی گل 15ویں پارے وچ لکھی ہے سورہ بنی اسرائیل دے اندر، آ کے آندے نے اسی تانوں نبی تاں مناں گے جے تواڈے لئی کوئی باغ کھجوراں دا اگ پوے، نبی تاں مناں گے تواڈا کوئی محل تعمیر ہو جائے، نبی تانوں تاں مناں گے ساڈے سامنے تسی آسمان تے چڑھو اتوں کوئی کتاب لے کے آؤ، نبی تانوں اسی تاں مناں گے ایتھے تواڈے لئی چشمہ پانی دا پھٹ پوے، نبی تانوں تاں مناں گے جے آ ساڈے مطالبات پورے ہون۔ جیڑے مطالبات انہاں نے کیتے او مطالبات دا جواب میرے رب نے دیتا، تے جواب کیویں دیتا ذرا دھیان فرمانا۔ اللہ فرماندے نے قل سبحان ربی، قل سبحان ربی حل کنت الا بشر الرسول۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اعلان فرما دیو، اینا سوال کرن والیاں نو مطالبے کرن والیاں نو جواب دے دیو۔ او مکے والیو سنو، ایتھے چشمہ چاری کرنا میرے وس دا کم نہیں، ایتھے سونے دا محل بنانا میرے وس دا کم نہیں، ایتھے کھجوراں دا باغ یکدم اگا دینا میرے وس دا کم نہیں، آسمان دے بغیر اللہ دی مدد تو چڑھ جانا میرے وس دا کم نہیں، اتو کتاب لے کے تواڈے سامنے اترونا اے میرے وس دا کم نہیں۔ ہاں میں تانوں اے بات کر کہنا قل سبحان ربی، میں ایک کم نہیں کر سکتا کیونکہ حل کنت الا بشر رسولا، میں تے بشر ہاں، میں تے اللہ دا رسول ہاں، میں اللہ دے حکم دا تابع ہاں، اللہ دا میں غلام ہاں، جو انہیں کہنا میں تے وہی کرنا ہے، اس واسطے میں ایک کم نہیں کر سکتا۔ ہاں سبحان ربی، میرا رب پاک ساریاں کمزوریاں تو تسی جو مطالبے کر سکتے ہو، میرا رب سارے مطالبے پورے کرن دے قادر ہے۔
میرا رب اتھوں چشمے جاری کر سکتا ہے، میرا رب میرے لئی سونے دا محل بنا سکتا ہے، میرا رب مینوں آسمان تے لے جا کے کتاب دے کے اتار سکتا ہے، میرا رب نہراں جاری کر سکتا ہے، میرا رب ایتھے باغ یکدم اگا سکتا ہے، میرا رب پا کے او سارا کچھ کر سکتا ہے۔ رہی میری گل، حل کنت الا بشر رسولا، میں تے بشر رسول ہاں، میں سارے کام نہیں کر سکتا، رب میرا کر سکتا ہے کیونکہ وہ پاک ہے۔ یہی گل رب نے ایتھے بھی فرمائی ہے۔ لوگ آندے نے جی نبی پاک کیویں جا سکتے نے، انسان ہو کے بشر ہو کے کوئی جناب ایڈا اچا سفر کیویں کر سکتا ہے، راتوں رات ستاں آسماناں دی سیر کیویں کر سکتے نے؟ اس واسطے یہ تے سارا عمل خواب دے اندر ہویا ہے، خواب وکھایا گیا نبی پاک نو، جسمانی طور تے نہیں گئے۔ اچھا میں تواڈے کول پوچھنا، کئیاں لوگ میرے کول کئی لوگ سوال کرتے ہیں اے جی خواب چساں ویکھے ہے میں آسمان تے اڑنا وا پیا، کئیاں نو خواب ہوندا ہے اے جی میں خواب وچ ویکھے ہے مولانا کہ میں جنت وچ گیا، لوگ آندے نے اے جنت ہے تے میں جی جنت دیاں سیراں پیا کرنا، اے جی میں خواب وچ ویکھے ہے کہ میں اللہ رب العالمین آندے نے جی ایتھے اللہ رب العالمین اپنے عرش تے بیٹھا ہے تے میں اوتھے کھلوتا میدان ہے بڑا کھلا، اے کئی لوگ خواب اپنے سناندے نے۔ اوے خواب دے اندر کوئی جنت کسے نو اگر جنت دسدی ہے، خواب دے اندر اگر کوئی جناب آسماناں تے اڑ رہا ہے، خواب دے اندر اگر کوئی محلات دا باغات دی سیر کر رہا ہے، ایمان نال دسو او دا کوئی کمال ہے؟ دسو او دا کوئی کمال ہے؟ کوئی نہیں نا بھائی، خواب ہے نا، روح ہے جتھے مرضی لگی پھرے خواب دے اندر۔ کئی ایسے نے اے جی میں خواب ویکھیا میں بیت اللہ دا طواف پیا کرنا تے ستا وزیر آباد ہے اللہ جو آیا کلونی چ تے بیت اللہ دے طواف پیا کردا ہے، کوئی خواب وچ بیت اللہ دے طواف کردا ہے، کمال کوئی نہیں، کوئی خواب وچ بیت المقدس اقصی گیا ہے، کمال کوئی نہیں، کوئی خواب دے اندر آسماناں تے اڑ رہا ہے، کمال کوئی نہیں، کوئی خواب دے اندر باغاں دے سیر کر رہا ہے، کمال کوئی نہیں، کوئی خواب دے اندر بہشتاں ویکھ رہا ہے، کمال کوئی نہیں۔ اور کمال تے اے وے کہ میرا پیغمبر خواب وچ نہ ویکھے، کمال تے اے وے میرا نبی جاگ دیاں اکھاں نال جسم سمیت عرشاں دے اتے چلا جائے۔ کیوں جی کمال ہے نا، تے جے خواب ہی ویکھیا تے پھر کدا کمال ہے؟ اس واسطے مننا پے گا۔ قرآن اس بات تے دلالت کردا ہے، احادیث اس بات تے دلالت کر دیاں نے کہ میرے پیغمبر جسمانی طور تے آسمانہ تے گئے آپ نہیں، میرا رب لے کے گیا ہے۔ رب نے آکھے اعلان فرمایا ہے، فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ، فرمایا پاکی او ذات جیڑا لے گیا، آسرا دا مانا لے گیا، جیڑا لے گیا اپنے بندے، کیڑے بندے نو؟ بے عبدہ ہی، اپنے بندے نو، کیڑے بندے نو؟ جیدہ نامی محمد صلی اللہ علیہ وسلم نو لے گیا۔ کتھوں لے گیا؟ من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو مسجد اقصی لے گیا۔ ہن میرے نبی دے معراج دے دو سفر نے، ایک سفر ہے جیڑا زمین تو زمین تک ہے، ایک سفر ہے جیڑا زمین تو آسمان تک ہے۔ جیڑا زمین تو زمین تک سفر ہے اینو سفر اسرا آکھیا جاندا ہے، جیڑا زمین تو آسمان تک سفر ہے اینو سفر معراج آکھیا جاندا ہے۔ میرے نبی نے دوویں ہی سفر کیتے نے، اکو رات وچ کیتے نے، اکو وقت وچ کیتے نے، اور عرش والے نے کروائے نے۔ حدیث بخاری دی اٹھاؤ، حدیث مسلم دی اٹھاؤ، سیاستہ دی اندر اے واقعہ بھی تفصیل موجود ہے، سیرت نگاراں بھی اپنی کتاباں چنوں لکھے ہے، تفصیل دے نال اے واقعہ موجود ہے کہ نبی پاک علیہ السلام فرماندے نے میں ستا تے میرے کول آن والے آئے نے، انہاں آ کے مینوں بیدار کیتا، مینوں جگایا ہے تے مینوں جگا کے تے حضرت جبرائیل علیہ السلام مینوں لے کے تے حرم
बदन दे एक हिस्से दे अंदर आ जाते ने ते मैनू लिटा के जिब्राइल अलैहिस्सलाम ने मेरा सीना चाक कर दिता है ते मेरे दिल नू ते मेरे सीने नू अल्लाह दे इस भेजे हुए जिब्राइल अलैहिस्सलाम ने आबे ज़मज़म नाल धोता है, आबे ज़मज़म नाल साफ कीता है, आबे ज़मज़म नाल साफ करके मेरे दिल विच ईमान और हिकमत नू भर दिता गया है। ईमान और हिकमत नू भर के मेरा सीना दोबारा मिला दिता गया है। और मैं तुहाडे कोलों सवाल करना, ओ अल्लाह दे बंदेओ, हदीस दा इनकार करके तुसी केड़े पासे जाओगे? हदीस विच हुण ये सारा जिक्र मौजूद है कि नबी पाक नू उठाया गया है, आपनू हरम शरीफ दे इलाके दे अंदर लिटा के सीना चीरिया गया है, आप दे सीने नू आपे ज़मज़म नाल धोता गया है, फिर ईमान और हिकमत आप दे सीने मुबारक विच भरिया गया है, फिर आप दे सीने नू दोबारा मिला दिता गया है ते मेरे नबी नू उठा के सवारी ते बिठा के सफर शुरू करा दिता गया। ओए इत्थे किसी दा सीना चीर के हाँ जी दिल दा ऑपरेशन करते हैं ते ओ महीने तक ते मंजी तो पैर थले नहीं लांदा ते ये सारा कुछ एक घड़ी विच हो गया है। ये कौन कर रहा है? अल्लाह कर रहा है। अल्लाह इस बात ते कादर है, कर सकता है, जो चाहे कर सकता है। ते ये सारा कुछ क्यों किया जा रहा है? जे ख्वाब जी सारा कुछ होना सी ते ये सारा कुछ क्यों किया जा रहा है? मेरे पैगंबर ने ख्वाब विच अपने अल्लाह नाल मुलाकात की थी। जामे तिरमिज़ी दी रवायत है, ख्वाब दे अंदर अल्लाह रब्बुल आलमीन नाल मेरे नबी ने मुलाकात बोलो की थी है। अल्लाह ने अपना हाथ मेरे नबी दे कंधियां दे दरमियान रखे है, हदीस विच मौजूद है, सही रवायत है। ते ओ हुण ख्वाब विच अल्लाह नाल मुलाकात होनी सी ते मेरे नबी दा सीना चाक नहीं कीता गया। मेरे नबी नू जनाब ईमान और हिकमत दिल विच नहीं भरिया गया। इस तो पहला मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सीने नू आबे ज़मज़म नाल नहीं धोता गया। लेकिन अज रात ये सारा कुछ किया जा रहा है क्यों? इस वास्ते कि अज मेरे पैगंबर ने अर्श वाले नाल मुलाकात करने वास्ते 7 आसमानां तो उत्ते जा रहे हैं। तैयारियां हो रही ने सफरे मेराज ते जाने। सीना साफ कर दिता गया, ईमान और हिकमत भर दिता गया, मेरे नबी नू उठा के खड़ा किया गया। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, जिब्राइल आंदे ने, आओ सोनिया सवारी बाहर मौजूद है, अल्लाह ने बुलाया, रब नाल मुलाकात वास्ते जाना। अल्लाह अल्लाह, रात दा टाइम है ते नबी पाक फरमाते ने मैं बाहर आया ते सवारी किवें दी है? ओदा नाम है बुराक। बरक तो बुराक, बिजली, बिजली दी तरह जनाब वो दौड़ दे। फरमाया नबी पाक ने, गधे तो उच्चा है ते खच्चर तो नीम है, दरमियाना जिया ये जानवर है ते बड़ा तेज तरार है। मैं बहन लगा ते इन्हें उछलना शुरू कर दिता, जिवें जानवरों की आदत होंदी है कि जिवें सवार बहन लगता है वो हिलन जुलन लग पैंदे ने। ते जिब्राइल ने हाथ मारिया, ठहर जा, तेनों नहीं पता अज तेरे ते सवार हो रहा जेड़ा रहमतुल लिल आलमीन है। आज जो सवार हो रहा, खलो जा। मेरे नबी सवार होए ते नबी पाक फरमाते ने सफर शुरू हो गया ते जिथों तक निगाह जांदी सी उथों तक बुराक दा पहला कदम पैंदा सी। जिथों तक निगाह जाए उथों तक बुराक दा पहला कदम पैंदा। ते नबी पाक फरमाते ने असी मस्जिद अक्सा तक पहुंचे ते मस्जिद अक्सा ते जदों पहुंचे ते उथे मेरे पैगंबर अलैहिस्सलाम नू सवारी तो उतारिया गया, बकायदा बुराक नू बनया गया ते मेरे नबी नू मस्जिद अक्सा दे अंदर ले जाया गया। ते नबी पाक फरमाते ने जदों मैं अंदर गया ते मैं की वेखिया, सफा बनियां ने, अल्लाह दे नबी सारे खड़े ने, नमाज दियां तैयारियां हो रही ने, सफा बनियां ने, सारे अंबिया रसूल मौजूद ने। ते नबी पाक फरमाते ने जदों मैं अंदर दाखिल होया ते जिब्राइल ने मैनू फड़िया ते ले जाके मुसल्ला इमामत ते खड़ा कर दिता
تے فرمایا میں آکھیا جبرائیل ایڈے ایڈے نبی ایڈے ایڈے رسول اینے جلیل القدر پیغمبر موجود نے ایتھے مصلی امامت تے مینوں کھڑا کیتا جا رہا ہے. فرمایا سونیا اج تساں انہاں نوں 2 رکعت نماز پڑھانی ہے. اج اللہ نے تانوں انہاں دے اگے کھڑا کر کے سارے نبیاں تے رسولاں دا وی امام بنا دینا ہے. اج تانوں اللہ نے ایک اے مقام تے مرتبہ عطا کرنا ہے. انہاں ساریاں دے تسی امام بن جاؤ گے, انہاں ساریاں دے تسی نبی بن جاؤ گے, انہاں ساریاں دے تسی رسول بن جاؤ گے, انہاں ساریاں دے امام بن جاؤ گے. اے دسنا اے وے اج تو بعد موسیٰ علیہ السلام دی امامت نہیں چلے گی, عیسیٰ علیہ السلام دی امامت نہیں چلے گی, حضرت نوح علیہ السلام دی امامت نہیں چلے گی, جبرائیل علیہ السلام دی امامت, حضرت جناب ابراہیم علیہ السلام دی امامت نہیں چلے گی, داؤد و سلیمان علیہ السلام دی امامت نہیں چلے گی. سونیا اج انہاں سارے نبیاں دے تسی امام ہو. اج تو بعد اس کائنات وچ امامت سیادت تے قیادت چلے گی تے محمد الرسول اللہ دی چلے گی صلی اللہ علیہ وسلم. عیسیٰ علیہ السلام اگر دنیا جا بھی جان او امت محمدیہ دے امام نہیں بن سکتے, کیونکہ میرے نبی پیچھے کھلو کے نماز پڑھ کے مقتدی بن چکے نے. ہن دوبارہ آن گے امام بن کے نہیں آن گے, امام بن کے نہیں آن گے. صحیح البخاری دی روایت ہے, نبی علیہ السلام فرماتے ہیں عیسیٰ علیہ السلام اترن گے, نماز دا وقت ہوئے گا فجر دا, لوگ آکھن گے عیسیٰ جی آؤ امامت کرواؤ, تے عیسیٰ علیہ السلام فرمان گے الامام منکم, امام تہاڈا ہوئے گا, میں پیچھے کھڑا ہون واسطے آیا, میں تے دجال دا مقابلہ کرن واسطے بھیجیا گیا. میں قیامت دیاں علامات وچوں ایک علامت بنا کے بھیجیا گیا. میں دجال نو قتل ضرور کرنا ہے, میں اے جناب ایتھے یاجوج ماجوج آنی ہے, میں او دا مقابلہ اللہ دے بندیاں نال مل کے ضرور کرنا ہے, پر میں امت محمدیہ دا نبی بن کے نہیں آیا, رسول بن کے نہیں آیا, امام بن کے نہیں آیا. الامام منکم, امام وہی ہوئے گا جڑا محمد الرسول اللہ دا امتی ہوئے گا صلی اللہ علیہ وسلم. نبی پاک اگے کھڑے ہوئے, نماز پڑھائی, ایتھے بھی لوکا شکوک و شبہات پیدا کر چھڑے نے. دعا کرو جڑے منکر حدیث نے اللہ انہاں نو سمجھ عطا فرما دے, اور منکر حدیثاں نو اللہ یہ ہدایت دے چھڑے اے حدیث دا انکار کر کے بچارے کسے پاسے جوگے نہیں رہے. جیڑا بندہ حدیث دا انکار کرے اللہ دی قسم و پاک بھی ہو سکدا, بولو نہیں ہو سکدا. آکھو گے کیویں؟ اللہ نے قرآن حکم دیتا ہے جدو بیویاں نال ہم بستری کرو تے پھر اس تو بعد غسل کر لیا کرو. آکھیا کہ نہیں آکھیا؟ بیویاں نال ہم بستری کر کے کی کر لیا کرو؟ غسل کر. ہن جنی دیر تک بندہ غسل نہ کرے پاک ہو سکدا نہیں ہو سکدا. تے غسل کرن دا حکم قرآن وچ رب نے دیتا ہے, طریقہ دسو, اور طریقہ قرآن وچ, طریقہ کتھے آیا ہے؟ حدیث وچ. حدیث دا انکار کر کے کوئی مسلمان کہلوان والا پاک نہیں ہو سکتا. اللہ نے سانو توفیق دیتی, پچھلا ہفتہ اسی سندھ دے دورے تے ساں, الحمدللہ کراچی تک اسی ہو کے آیا. سندھ دے مختلف علاقیاں دے اندر اللہ نے تبلیغ دا کم لیا, کئی علاقیاں چ واعظ و نصیحت کر کے اسی آئے ہاں. تھر دے علاقے او پاکستان دا آخری علاقہ اگے انڈیا دا بارڈر, اتھوں تک الحمدللہ اسی کانفرنساں کر کے آیا. ٹنڈو آدم میں پروگرام سی, اوتھے پروگرام کر کے فارغ ہوئے تے آ جڑے ساڈے ملک وچ فتنے اٹھ پے نے نا, ایک بابا اسحاق سی چال والا مر گیا ہے, وہ بھی منکر حدیث سی تے بڑا ہی وہ بڑا وڈا فتنہ سی. او دا ہی ایک شاگرد مرزا جیلمی, محمد علی جیلمی, بڑا نیٹ دے اوتے چھایا ہے, بہت بڑا فتنہ ہے. اے ظالم ایسے اے احادیث وچوں اپنے مطلب دیاں گلاں بنا کے صحابہ تے تنقید کردا ہے, صحابہ نو برا بھلا کہندا ہے, اہل بیت دی آڑ دے اندر صحابہ دی تنقید کردا ہے. اور میرے
امت مسلمہ دے نوجوانوں، میں تانوں اج تو پہلا بھی اس بات تو آگاہ کیتا سی، اج پھر آگاہ کرنا، اے مرزا محمد علی جیلمی جیڑا سوشل میڈیا دے اوپر بڑا چھایا ہے اور لوگاں نو صحابہ دے متعلق الیاذ باللہ معاذ اللہ توبہ نعوذ باللہ اونے ایتھوں تک نوجواناں دا ذہن بنا دیتا ہے، آندے نے اے جی صحابہ تے تنقید کیوں نہیں ہو سکتی، صحابہ غلط کام کرن تے اسی انہاں نوں بھی برا آکھاں گے، اور ظالماں تو ہے کون صحابہ نوں برا کہن والا؟ تو آپ پہنے جوگا پہلا ہو کے تے پترا بکھا، تو آپ پہنے جوگا پہلا ہو کے تے بکھا کہ تو صحابہ تے تنقید کر سکے۔ صحابہ دے متعلق امت مسلمہ دے محدثین علماء دا اجماع ہے، الصحابہ تو کلہم عدول، صحابہ سارے دے سارے عادل نے، صحابہ تے جرا ہو سکدی، صحابہ تے تنقید بولو ہو سکدی؟ آندے نے جی او فلانے نے انج کیتا فلانے، او بھائی جو نہ کیتا او جانن تے انہاں دا رب جانے، تیرے کولو پوچھیا جانے امیر معاویہ نے کی کیتا، تیرے کولو پوچھیا جانے مغیرہ ابن شعبہ نے کی کیتا، تیرے کولو پوچھیا جانے عمر بن عاص نے کی کیتا، اور ظالماں تیرے کولو پوچھیا جانے تیرا عقیدہ کی سی اللہ دے متعلق، رسول اللہ دے متعلق، تیرے کولو پوچھیا جانے تیرے اعمال کی سن، نمازاں پڑھنا سے کہ نہیں سا پڑھدا، روزے رکھنا سے نہیں سا رکھدا، حج عمرے کیتے سن نہیں سن کیتے، زکاة دیتی سی نہیں سی دیتی، تیرے کولو پوچھیا جانے حقوق العباد پورے کیتے سن کہ نہیں سن کیتے، نماز تو نہیں پڑھدا، روزے تیرے پورے نہیں، زکاة تو نسنے، صدقہ خیرات تو نہیں کردا، حقوق العباد تو پمال کرنے تے صحابہ تے تنقید کرنے۔ کدی شیشے وچوں اپنی شکل تے ویکھیا کر۔ او کی پنجابی دی مثال بنی، یہ پدی اور پدی کا شوربہ، آج جم کے صحابہ دے تنقید پیا کرتے ہیں، وہ صحابہ جنہ دے متعلق علل اطلاق رب نے اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں ساریاں تے راضی ہے، سارے میرے رب تے راضی نے۔ رب نے آکھیا کہ امیر معاویہ تے رب راضی نہیں، یہ آج بکواس کر دے بہ کے سوشل میڈیا تے ہے مگر وہ ایڈا حلال دا انہیں جوگا نہیں کہ کسی عالم دے سامنے آ کے گل کر سکے، ایڈا حلال دا، میں حلال دا نہ سمجھ جاؤ نا کیویں دا حلال دا، انہیں جوگا نہیں کہ کسی عالم دے سامنے بہ کے گل کر سکے۔ کیوں جی؟ اصول قانون یہی ہے نا، اختلاف ہو جائے تو بھائی جنہ دے ماں بہن اختلاف ہے بٹھا کے گل بات کرواؤ، پتہ لگ جائے گا سچا کون ہے تے جھوٹا۔ کیوں جی؟ یہی اصول چلے آ رہے ہیں نا، یہی قانون ہے نا۔ ہے ایڈا حلال دا کہ ماں دا پتر کسی عالم دے سامنے آ کے بہ کے گل کرن نو تیار نہیں، بند کمرے چ بہ کے بکواس کرتے ہیں۔ اور ساڈے علماء نے الحمدللہ 2 لاکھ روپیہ فیس انعام رکھے ہے جیڑا بندہ اینو کسی عالم دے سامنے لے کے آئے۔ ساڈے مولانا ابو یحییٰ نور پوری صاحب حافظہ اللہ، مولانا غلام مصطفیٰ ظہیر امن پوری حافظہ اللہ، انہاں دا اعلان ہے جیڑا اس بندے نو ساڈے سامنے گل بات کرنا سے لے کے آئے 2 لاکھ روپیہ نقد انعام وصول کرے۔ آج تک کسی عالم دے سامنے نہیں آیا، بند کمرے میں بیٹھ کے بکواس کردا صحابہ دے ہوتے۔ الحمدللہ اسی جاگنے ہیں، کہو انشاءاللہ اسی اپنیاں صفاں دے گندے کیڑیاں نو بھی جاننے ہیں، انشاءاللہ یہ فتنے اللہ دی رحمت نال ختم ہون گے، کہو انشاءاللہ۔ جے تسی جاگ دے رہو گے تو انشاءاللہ یہ فتنے ختم ہون گے۔ حدیث دا انکار جیڑا بندہ کر دے، میں گل سنا لگا سا ٹنڈو آدم فارغ ہوئے پروگرام تو تے ایک بندہ بہ گیا، وہ بھی چنڈیا سی او دا ہی مرزا محمد علی دا، کہنے لگا جی کچھ سوالات جوابات کرنے نے، ہاں کہ جی کر لو۔ ایک بندہ قرآن لے کے نا میرے کول آ گیا، آندا جی
اے ویکھو سپارے چوتھے دے وچ لکھیا ہے جے کو بندہ مر جائے او دا ماں پیو بھی نہ ہوئے تے او دی اولاد بھی نہ ہوئے انہوں آندے نے کلالا تے او دے بہنا پائی ہون تے انہاں نو حصہ دیو برابروں برابر تے 6ویں سپارے چ لکھیا ہے جے کو بندہ ایسا مر جائے جی دا ماں پیو بھی نہ ہوئے تے اولاد بھی نہ ہوئے تے او دا جڑا بہنا پرا نے انہاں چ حصہ تقسیم کرو 1/2 دے حساب نال آندا جی ہن ایتھے ایک گل ہور لکھی اوتھے ہور لکھی ہے اے ہن اے کیویں کر کے مناں گے میں کیا اے مناں گے حدیث دے نال کا دے نال آندا جی حدیث دی کی لوڑ ہے حدیث دی کی لوڑ ہے قرآن جو سامنے میں کہا اچھا پترا قرآن جو سامنے میں تے قرآن دی ایک آیت دا منکر کون ہوندا ہے آندا جی کافر ہوندا ہے میں کیا ہن انہاں دوواں چوں ایک نو من دوجی دا کاری انکار کیدا کرنا ہی چوتھے پارے والے دا کرنا ہی کہ 6ویں پارے والی آیت دا کرنا ہی سوچی پہ گیا آندا جی انکار تے نہیں کر سکدا تے میں کیا ہن 10 اے حصہ کیویں تقسیم ہونا ہے 1/2 دے حساب نال ہونا ہے کہ برابر ہونا ہے آندا ایک جگہ تے برابر لکھیا ہے ایک جگہ تے 1/2 دے حساب نال لکھیا ہے تے میں کہا پھر ہن مننا کیڑی گل نوئی آندا جی دوویں مننیاں پین گیاں میں کہا پھر آندا کدی اونج کر لو کدی اونج کر لو میں کہا شاباش تیرے پیو دا دین ہے کدی اونج کر لو کدی اونج کر میں کہا گل اے نہیں بنتی گل کو صحیح کر وہ گل کرنا نہیں کر آپ ہی بھی ہس پیا کیونکہ انہوں پتا سی میں گل ہی پاگل والی کیتی آندا جی سمجھ نہیں پھر آندی ہن چکر کی ہے میں کہا چکر اے وے ایتھے ہن مننی پے گی حدیث اے جی او کی میں کہا حدیث وچ آیا ہے جے ماں پیو جے صرف ماں والوں بہنا بھرا ہون پیو ہور ہون بعض اوقات ماں ایک ہوندی ہے تے پیو الگ الگ ہوندے نے جے صرف ماں والوں بہنا بھرا ہون پھر تقسیم ہو رہے جے ماں پیو دواں والوں ہون تے پھر تقسیم ہو رہے اور اے فرق کیتا ہے حدیث نے جب تک حدیث نہ منو گے تسی قرآن سمجھ ہی نہیں سکتے جب تک حدیث نہ منو گے قرآن دی سمجھ آ سکتی اے فتنہ جڑے لوگاں نے پھیلایا ہے وہ دی حدیث تے بعد جو مولویاں بنائی ہے غلط بات ہے حدیث وہ ہے جو محمد الرسول اللہ نے ارشاد فرمایا ہے صلی اللہ علیہ وسلم صحابہ نے اس کو جمع کیا تابعین تک منتقل کیا تابعین سے تبع تابعین تک منتقل ہوا تبع تابعین سے محدثین تک منتقل ہوا محدثین نے جمع کر کے کتابیں لکھی یہ حدیث کا ذخیرہ جمع ہوا یہ محدثین نے خود نہیں بنائی یہ مولویوں نے خود نہیں بنائی یہ آمینہ کے لال کے فرامیر ہے جو صحابہ کے ذریعے ہم تک پہنچے محدثین نے ان کو جمع فرمایا وہ گل سمجھ آئی جے کہ نہیں آئی حدیث دا انکار بندے نو کافر بنا دیندا ہے ایتھے کئی منکر حدیث اے جی اچھا اگے کی ہویا جدو نبی پاک نے نماز پڑھا لئی پھر اگے کی ہویا میں کیا جدو نبی پاک نے نماز پڑھا لئی امام الانبیاء بن گئے امام الرسل بن گئے اللہ نے شان دے دیتی اللہ نے مقام دے دیتا مرتبہ دے دیتا اور اے شان کسے ہور نبی نو حاصل اور کوئی نبی امام الانبیاء نہیں امام الرسل نہیں امام الانبیاء دا تاج رب نے دیتا ہے تو محمد الرسول اللہ نے دیتا ہے صلی اللہ علیہ وسلم کئی تھے آندے اے جی ادو پہلا نماز ہے سی آ کچہریاں جے کئی لوگ بہ کے کہتے بندہ منو آندا جی کچہریاں میں نے کو بندہ مل پیا انہیں بڑی میں نہ بحث کیتی ہے میں کہا تو میرے کو لے آنا سی یہ تواڈے کول نہیں سی آوندا آندا ہی تو ہی مینوں دس میں کہا انہیں ویکھیا حساب لایا ہے اینوں گل بات کوئی نہیں ہوندی اینوں پھسائی رکھو آندا جی نبی پاک جدو معراج تے گئے تے نماز ادو فرض ہوئی نبی پاک جدو بولو کتھے گئے اب مسئلے سمجھیا کرو واقعہ معراج تے تسی بالت جدو چھوٹے چھوٹے ادو سن دے آ رہے ہو گل سمجھیا کرو آندا جی یہ نماز کدو فرض ہوئی انہاں کہا جی جدو معراج تے گئے تے نماز جیڑی بیت المقدس وچ پڑھائی او معراج تے اسماناں تے جان تو پہلاں پڑھائی جی آہو جی پہلاں پڑھائی او کیڑی نماز پڑھائی دیکھو نا پھسانے نا بندے نو اے جی نماز تے فرض ہوئی آسماناں تے جا کے تے او جڑی زمین تے نبیاں نو پڑھائی سی او کیڑی سی او بندہ چپ کر گیا او واقعی سوچی پہ گیا او نماز کیڑی سی نماز تے فرض ہوئی بعدوں تے او کیڑی نماز سی
انہیں کہا لے ایویں مولوی جھوٹ بولتے ہیں، گلاں کولوں بنائیاں، نماز پڑھائی، کوئی نماز نہیں پڑھائی۔ میں کہا پاگل دے پترا، میں تینوں دساں اللہ نے موسیٰ علیہ السلام پہلا نے کہ بعد وچ نے نبی پاک تو؟ اچھی بولو، پہلا نے۔ تے رب نے موسیٰ علیہ السلام نے کی آکھیا ہے؟ اقم الصلاۃ لذکری، موسیٰ جدو میرا ذکر کرنا ہوئے نماز پڑھیا کر۔ عیسیٰ علیہ السلام دی واری آئی تے اللہ فرماندے نے عیسیٰ علیہ السلام نے آکھیا کہ انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا۔ عیسیٰ علیہ السلام نے مینوں رب نے آکھیا ہے جنی دیر تک میں زندہ رہواں میں نماز پڑھدا رہواں تے ماں دی خدمت کردا رہواں، نماز پڑھدا رہواں۔ عیسیٰ علیہ السلام پہلا آئے نا کہ بعدوں آئے سن؟ پہلا۔ یہ مطلب ہے میرے نبی تو پہلا بھی نماز اوہی نماز پڑھائی جڑی پہلا موجود سی، اور جاہلا تینوں کی پتا، تو کر حدیث دا انکار۔ او نماز پڑھائی جڑی پہلا موجود سی، میرے نبی نے نماز پڑھائی۔ جی اگو ٹرو، میں جی ٹر پو، اے پھر کی ہویا؟ میں کیا نبی پاک فرماندے نے پھر مینوں ثم اُرِجَ بِی اِلَى السَّمَاء، پھر مینوں آسمان وال چڑھایا گیا۔ مینوں کتھے چڑھایا گیا؟ آسمان وال چڑھایا گیا۔ تے جدو میں پہلے آسمان تے پہنچیا اگے آدم علیہ السلام موجود نے۔ آندا جی کھلو جاؤ۔ میں کہا جی اچھا دسو۔ آندا جدو تھلے نماز پڑھائی تے آدم علیہ السلام اوتھے ہے سن؟ میں کہا ہے سن۔ تے جدو پہلے آسمان تے گیا کنا کو ٹائم لگا؟ میں کہا کوئی لمحہ لگا ہوئے گا۔ آندا جی اوتھے بھی آدم علیہ السلام۔ آندا او منیے کیا منیے؟ تھلے بھی آدم علیہ السلام موجود نے، لمحے بار آسمانہ تے پہنچے اوتھے بھی آدم موجود نے۔ آیا جی اگے چلو۔ میں کیا اگے دوجے آدم علیہ السلام نے ویلکم آکھیا، لمبی چوڑی تفصیل ہے میں مختصر کر رہا۔ دوجے آسمان تے پہنچے، دروازہ کھولیا گیا، اوتھے بھی نبی عیسیٰ موجود نے، اوتھے بھی موجود سن؟ جی موجود سن۔ زمین تے بھی ہے سن؟ میں کہا جی بالکل ہے سن۔ جی پھر اگے چلو۔ میں کہا تیجے آسمان تے گئے، اوتھے بھی ملاقات نبی نال ہوئی۔ چوتھے آسمان تے گئے، اوتھے بھی نبی نال ملاقات ہوئی۔ پنجویں آسمان تے گئے، اوتھے بھی نبی نال ملاقات ہوئی۔ چھٹے آسمان تے گئے، موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی۔ ستویں آسمان تے گئے، ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی۔ ابراہیم علیہ السلام بیت الجناب، اور جڑا اتے آسمانہ تے جی میں تھلے بیت اللہ ہے، انج ایک اتے بھی اللہ نے کار اپنا بنایا ہے، او دے نال ٹیک لگا کے ابراہیم علیہ السلام بیٹھے نے۔ اور نامی میرے نبی نو ویلکم آکھیا۔ آندہ مولوی جی گل سمجھ نہیں آندی۔ میں کہ پاگلا کی نہیں ہوں سمجھ آندی؟ آندہ حالے ہون تھلے سن سارے نبی، ہون میرے نبی اتے گئے نے تے سارے اتے بھی موجود نے۔ تو ہڈی تھلے والی گل منیے یا اتے والی منیے؟ میں کیا ظالمہ، رب نے اس واقعے دا آغاز کیتا ہے سبحان اللہ جی، اے سارا کچھ میرے نبی آپ نہیں کر رہے، کون کر رہے ہیں؟ اور جیڑا رب میرے نبی نو لمحے بر دے اندر بیت اللہ تو بیت المقدس لے جا سکتا ہے، جیڑا رب بیت المقدس تو میرے نبی نو لمحے بر دے اندر آسمانہ تے لے جا سکتا ہے، کیا او رب اونا نبیاں نو تھلے لے آکے میرے نبی دا استقبال کروا کے میرے نبی تو پہلا آسمانہ تے نہیں لے جا سکتا؟ بولو آکو میرے سارے کم کدے نے؟ جیڑا انہوں نہیں ماندا بے ایمان ہے، کیونکہ حدیث دا منکر ہے، حدیث دا انکار کرتے ہیں۔ یہ سارا واقعہ حدیث وچ موجود ہے۔ اللہ لے گیا سونے پہنا تھلے تواڈا استقبال کروایا ہے، ہن تسا اتے ساڈے کول آنا ہے، اتے بھی تواڈا استقبال کروانا ہے۔ آدم علیہ السلام نے استقبال کیتا، عیسیٰ علیہ السلام نے استقبال کیتا، ہارون علیہ السلام نے استقبال کیتا، موسیٰ علیہ السلام نے استقبال کیتا، ابراہیم علیہ السلام نے استقبال کیتا، ہر آسمان دے اوپر اللہ دے نبیاں استقبال کیتا، فرشتیاں میرے نبی نو اہلم و سہلم مرحبا کیا۔ تے ستویں آسمان دے اتے پہنچے تے ابراہیم علیہ السلام
جدوں چھویں آسمان نو کراس کیتا نا تے حضرت موسیٰ علیہ السلام رو پے. حدیث وچ آوندا ہے موسیٰ علیہ السلام رو پے. پوچھیا گیا جی روئے کیوں؟ فرمان لگے رونا اس گلوں ماں اے منڈا آیا میرے پیچھوں میں لنگ میرے تو اگے گیا. ایڈی عظمت اللہ نے دیتی، ایڈا شان اللہ نے دیتا ہے. حسد دی وجہ تو نہیں روندا، ایڈی عظمت تے شان تے مقام نو ویکھ کے رونے ہاں کہ اللہ نے کنا مقام اس نو دیتا ہے. آیا میرے تو باتا ہے، جا میرے تو اگے رہے ہے. ابراہیم علیہ السلام نے استقبال کیتا، آؤ اللہ دے نبی اگے جانا ہے. کون آندے نے؟ جبرائیل علیہ السلام. چل جبرائیل چلیے. اگے گئے. اگے کتھے گئے؟ اندہ سدرۃ المنتہا اندہا جنت الماوا. جڑا واقعہ اسراء ہے او دا تذکرہ 15ویں سپارے چے، جڑا واقعہ معراج ہے او دا سورہ نجم 28ویں پارے چے. عند سدرۃ المنتہا عندہا جنت الماوا اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر وما طغی لقد رأى من آیات ربہ الکبریٰ. اللہ دے پیغمبر نو جبرائیل لے گئے. سونیا اے سدرۃ المنتہا ہے. جبرائیل ایک ہی ہے. نبی پاک فرماندے نے سدرۃ المنتہا کی ہے بیری دا درخت ہے تے او دے بیر نے حجر دے علاقے دے مٹکیاں اور او دا مٹکا ایڈا وڈا مٹکا او دا جدی اندر تقریباً کوئی 250-300 کلو پانی آ جاندا ہے. ایڈا وڈا مٹکا. فرمایا حجر دے علاقیاں دے مٹکے جڈے او دے بیر نے تے ہاتھیاں دے کناں ورگے او دے پتے نے. اے کنے فرمایا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے سدرۃ المنتہا. فرمایا اے ایسی جگہ ہے جتھے اے دا معنی کی منتہا سدرۃ المنتہا ایسا بیری دا درخت جتھے ہر چیز دی انتہا ہو جاندی ہے. جبرائیل فرماندے نے سونیا زمین تو جیڑی بھی شے ہوندی ہے نا او دی انتہا ایتھے وے. او دی انتہا ایتھے. اے تو بعد اللہ انہوں اٹھا لیندا ہے. انتہا ایتھے وے ایدو تے کوئی جا نہیں سکدا. اوے ایتھے میں بھی عقیدہ وعدے کر دیا. آندے نے اے جبرائیل علیہ السلام نو اللہ دے نبی نے آکھیا چل جبرائیل اگے. تے جبرائیل فرماندے نے سونیا جی اگے گیا تے میرے پر سڑ جان گے. کیڈا سواد آیا ہے. جی اگے گیا تے میرے پر سڑ جان گے. سونیا دو اگے میں نہیں جا سکدا. پھر جناب مولانا صاحب بانگ کھلی کر کے آندے نے نبی پاک کوتھے گیا جتھے جبرائیل بھی نہ جا سکیا. ایک گل کسی حدیث وچ نہیں آئی. معراج دے سفر وچ جتھوں تک جبرائیل گئے نے اتھوں تک مصطفیٰ گئے نے. جتھوں تک مصطفیٰ نے جانا سی جبرائیل نال رہنے. جبرائیل نے ساتھ چھڑیا نہیں چھڑیا. آپ فرماندے نے سدرۃ المنتہا تے پہنچیا تے اذ یغشی السدرۃ ما یغشی. نبی پاک فرماندے نے عجیب قسم دیاں روشنیاں تے نور نے جنہاں نے درخت نو ٹانپ لیا. جنہاں درخت نو ٹانپ لیا تے میں اتھے ہی اللہ دے سامنے سجدے پہ گیا. اور روشنیاں ایسیاں سن اور نور ایسا سی کہ ویکھ کے تے میں رہ نہ سکیا. میں اتھے ہی سجدے چ پہ گیا تے اللہ نال ہم کلام میری گفتگو اللہ نال ہوئی. رب میرے نال ہم کلام ہویا تے اللہ نے میرے نال گفتگو فرمائی. رب نے مینوں تحفے دیتے. اللہ نے میرے تے انعام فرمایا. کئی تحفے اللہ نے دیتے. ایک تحفہ دیتا سونیا جاؤ اے تحفہ لے جاؤ جیڑا تواڈی امت وچوں نیکی دا ارادہ کرے گا میں نیکی لکھ دیاں گا. جدوں نیکی کرے گا میں 10 گنا ثواب لکھ دیاں گا. تے جیڑا برائی دا ارادہ کرے گا میں برائی نہیں لکھاں گا. جدوں برائی کرے گا تے ایک کوئی لکھاں گا زیادہ نہیں لکھاں گا.
اللہ اور کی تحفہ دینا ہے. فرمایا سونیا سورت بقرہ دیاں آخری آیتاں لے جاؤ. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ. فرمایا سونیا اے آیتاں لے جاؤ. اللہ انہاں آیتاں دا کی مقصد ہے؟ فرمایا جیڑا صبح پڑھے گا شام تک میں رب نو کافی ہو جاواں گا، جیڑا شام نو پڑھے گا صبح تک میں رب نو کافی ہو جاواں گا. اللہ کوئی اور بھی تحفہ دے نہیں. فرمایا ہاں سونیا نمازاں لے جاؤ. اللہ کنیاں؟ فرمایا 50 نمازاں لے جاؤ. اے 50 نمازاں میں تواڈے تے تواڈی امت تے فرض کر دتیاں نے. تے جدو 50 نمازاں لے کے واپس آئے نا، اگوں میرے نبی جنت وچ گئے، جہنم ویکھی، جنت وکھائی گئی. انشاءاللہ اے باقی سارے معاملات میرے نبی نو کی وکھایا گیا اے اگلے جمعے میں تفصیل نال تذکرہ کراں گا. اج صرف میں موٹا موٹا واقعہ سنا رہا ہاں. میرے نبی اتھوں واپس آئے، موسیٰ علیہ السلام تک پہنچے تے موسیٰ علیہ السلام نے فرمایا کی لے کے آئے ہو؟ اے رب نے 50 نمازاں دتیاں نے. فرمان لگے میرے نے تے 3 نہیں سن پڑھیاں، 2 نہیں سن پڑھیاں، انہاں نے 50 کتھوں پڑھنیاں جے؟ اللہ دا ترلا مارو، رب دے اندر تخفیف فرما دے. میرے نبی نے اللہ دا ترلا ماریا، اللہ نے کم کر دتیاں، پھر ترلا ماریا، پھر کم کر دتیاں، پھر ترلا ماریا، پھر کم کر دتیاں. 5 نمازاں باقی رہ گئیاں. موسیٰ علیہ السلام آندے نے نہ 5 بھی نہیں جے پڑھنیاں. اور اللہ نو کہہ لو. فرمایا موسیٰ جی ہن تے مینوں اللہ کولو حیا ہوندا ہے، استحییت ربی، ہن تے مینوں اللہ کولو شرم آندی ہے. کتے 50 تو 5 رہ گئیاں نے. میں نہیں ہن اللہ نو آکھنا اے ٹھیک ہے پھر اللہ دی سپرد جاؤ، اللہ دے حوالے. میرے پیغمبر نے قدم اگے پایا، پچھو آواز آ جاندی ہے سونیا لا تبدیل لکلمات اللہ. اللہ دے کلمے نہیں بدلیا کرتے. تسی 50 تو 5 کروا کے لے کے جا رہے ہو، ساڈے کاغذاں چ حالے بھی 50 ہی نے. جیڑا 5 پڑھے گا اسی اجر 50 دا عطا فرماواں گے. میرے نبی نمازاں دا تحفہ لے کے آئے. اور چراغاں کرن والے ہو، نبی چراغاں کروان واسطے نہیں سن آئے. کی لے کے آئے؟ نمازاں دا تحفہ لے کے آئے. شرلیاں پٹاخے چلان والے ہو، نبی تعلیم دین واسطے نہیں سن آئے. موم بتیاں لگان والے ہو، نبی موم بتیاں لگوان نہیں سن آئے. نبی تیرے بنیرے روشن کرن نہیں سن آئے. نبی تیرے دل نو منور کرنا آئے سن. پر ظالمہ تو بنیرے روشن کر لے، دل ہنیرے وچ ہی رکھے. آج معراج دا تیرے نزدیک کوئی ہے کوئی مقام مرتبہ تے نمازی بن جا، 5 وقت دی نماز پڑھ. نبی پاک واپس تشریف لے آئے. اللہ اللہ. تے جدو واپس آئے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے صبح ہوئی تے آپ نے اعلان کیتا بھائی اج مینوں اللہ نے بیت المقدس بھی وکھایا تے 7 آسمانہ دی سیر بھی کروائی ہے. تے چودھری کٹھے ہو گئے کہ سارے چودھریاں نے کہا گل بن گئی ہے. اس گل تو تے ہن اینو جھوٹیاں قرار دیتا جا سکتا ہے جنوں اج تک اسی جھوٹیاں قرار نہیں دے سکے. اج بھائی گل بن گئی ہے. کٹھے ہو گئے سارے. آندے نے محمد صلی اللہ علیہ وسلم واقعی تو گیا سے بیت المقدس؟ میں گیا سا. اچھا اسی تے مہینہ پورا سفر کریے تے تاں بیت المقدس پہنچی دے تے تو راتوں رات آنا بیت المقدس تو حکم آ بھی گیا کیویں من لئیے؟ نبی علیہ السلام فرماندے نے ہاں میں گیا سا، اللہ مینوں لے کے گیا سی. وچوں نا کئی ایسے سن جنہاں بیت المقدس ویکھیا سی. آکھن لگے اچھا ذرا بیان کر ہاں دا فلانا دروازہ کتھے وے، اودیاں کھڑکیاں کنیاں نے، فلانی شے کتھے وے، فلانی شے کتھے وے. صحیح مسلم دی روایت ہے نبی علیہ السلام. کئی لوگ کہندے ہو جی نبی پاک تے ہر شے جاندے نے، عالم الغیب نے. اور سن ساڈا طالب علم دا عقیدہ سن، مسلک اہل حدیث دے منن والے دا عقیدہ ہے جب تک رب نہ دسے میرے نبی نو پتا نہیں لگدا. رب دسے تے میرا نبی آسماناں دیاں گلاں وی دسدا ہے، رب نہ دسے تے
تے نہیں پتا جتی دے تھلے گندگی لگی ہے کہ نہیں لگی. میرے نبی نبی نماز پڑھا رہے ہیں, جبرائیل آ گئے, سونیا تہاڈی جتی تھلے گندگی لگی ہے, جتی لا دے. نبی پاک نے جتی لا دی, صحابہ نے بھی لا دی. آپ فرماندے نے بارے تو ہمیں جتی کیوں لائی؟ اے جی سونیا تساں لا دیتی, ہاں بھی لا دیتی. اینو آندے نے تابعہ داری. اینو کی آندے نے؟ تابعہ داری. اللہ اللہ, صحابہ دی اینا صحابہ دے کئی بکواس میں کرتے ہیں, اینا صحابہ دی اے سونیا تساں لا دیتی, اساں بھی لا دیتی. آپ فرماندے نے میں دے تاں لائی, مینوں جبرائیل نے آ کے آکھیا تہاڈے پیر تھلے گندگی لگی, جتی لا دو. میں دے تاں لائی. اللہ دے نبی سانوں کی پتا, اہاں دے آکھیا نبی پاک نے لا چھڑی, اساں بھی لا چھڑی. اللہ سانوں بھی یہ جی تابعداری نصیب فرما دے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں پریشان ہو گیا, باقاعدہ حدیث وچ صحیح مسلم دی روایت لفظ نے, میں پریشان ہو گیا کہ میں اوتھے کوئی دروازے گنن تھوڑا گیا سا. یہ آندے نے دروازے کتھے کتھے نے تے کھڑکیاں کتھے نے, میں کوئی دروازے کھڑکیاں گنن گیا سا. اللہ اللہ, نبی پاک پریشان ہوئے, آسمانہ تو پیغام آ گیا, سونیا پریشان کیوں ہے؟ اللہ یہ آندے نے 10 دروازے کتھے نے, کھڑکیاں کتھے نے, میں کو تے کھڑکیاں تھوڑیاں گنیاں سن, دروازے میں تھوڑے گنن گیا سا. فرمایا سونیا پریشان نہ ہو, جے میں توانوں راتوں رات مقصد تک لے جا کے 7 آسمانہ تو اتے لے جا کے سیر کرا کے واپس گھل سکنا, تے بیت المقدس دیاں کھڑکیاں تے دروازے بھی دس سکنا. اللہ پھر کیویں دسے گا؟ تے میرے نبی پاک فرماندے نے ایویں ہی او جڑا گھر ہے نا, آپ نے بقاعدہ گھر دا نام لیا, فرمایا جویں آ فلانے بندے دا گھر ہے نا, اینا کو دور میرے رب نے بیت المقدس دا سارا نقشہ میری آنکھاں دے سامنے کر دیتا. سونیا ویندا جا تے دسدا جا, سبحان الذی. یہ سارے کام کون کر رہے ہیں؟ سبحان کر رہے ہیں, سبحان کر رہے ہیں. کون سبحان؟ اللہ وحدہ لا شریک کر رہے ہیں. میرے نبی نو لے جان والا بھی یو ہوئی ہے, میرے نبی نو مکے چ کھلار کے بیت المقدس وخان والا بھی یو ہوئی ہے. آکھن لگے اچھا چلو جی ٹر پے, آج ابو بکر نو جا کے ملیے. ابو بکر بڑا بیلی ہے, ابو بکر بڑا یار ہے محمد دا, اینو جا کے میں اج کئی کتے ابو بکر نو بھی بھونکدے نے رضی اللہ تعالی عنہ. اور جڑا ابو بکر نو بھونکے او کتا ہی ہے نا, او انسان کہلوان دا حق نہیں رکھدا. سنا کون ابو بکر؟ اوے ابو بکر نو انہاں ظالمہ پہچانے آئی نہیں. کون ابو بکر؟ جا دروازے تے دستک دیتی, آندے نے ابو بکر. ابو جال گیا آپ بذاتے خود, ابو بکر ہاں بھائی کتنے آئے چودھری سویرے سویرے. آندہ جے کو بندہ آکھے راتوں رات میں بیت المقدس تو ہو کے آ گیا, 7 آسمانہ دی سیر کر کے آ گیا, مننے گا؟ یہ نہیں گل تے مننے چ نہیں ہوندی, پر تو اے دس گل آکھی کنے میں؟ آندہ ہے پہلے اے دس منی جا سکے, یہ نہیں منی تے نہیں جا سکتی, تو اے دس آکھی کنے میں؟ آندہ ہے تیرے یار محمد نے آکھی ہے صلی اللہ. تے پتہ جی ابو بکر نے جواب کی دیتا, فرماندے نے ابو جالا سن لے, تو ابو بکر نو پہچان نہیں آئی نہیں, جے میرے نبی محمد نے آکھی ہے تے سن, آمنت بہی وصدقت بہی, میں اس گل تے ایمان بھی رکھنا تے اے دی تصدیق بھی کرنا. میرا نبی جھوٹ نہیں بال سکتا. جے میں نبی دی اس گل نو من سکنا, آسمان تو جبرائیل وحی لے کے آندا ہے, تے اے کیوں نہیں من سکدا کہ میرے نبی نو رب آسمانہ تے بلا کے سیر کروائی ہے. آج ابو بکر حالے میرے نبی نو ملے, ملاقات تحقیق نہیں کیتی, دشمن رسول کو لو گل سنیے کہ جناب تیرا یار محمد آندا ہے, میں انج کر کے سیر کر کے آیا. فرمایا لے ایتھے ہی سن, آمنت بہی وصدقت بہی, میں ایمان بھی رکھنا میں تصدیق بھی کرنا. اے ہو جا کسے ماں نے جمنا جی ہو جا ابو بکر سی رضی اللہ. اس واسطے اے ہے واقعہ میرا, میں مختصر تو انہوں سنایا ہے. اے سارا معراج دا واقعہ کنے کروایا ہے؟ اللہ نے کروایا ہے.
اللہ اس بات تے قادر ہے، وہ لے جا سکتا ہے، میرے نبی نو سیراں کروا سکتا ہے۔ اللہ نے آکھے معراج کروائیے لنوریہ من آیاتنا، اسی اپنے نبی نو کئی نشانیاں وکھانیاں نے، اور جنیاں نشانیاں ویکھیاں نے نا میرے نبی نے بیان کیتیاں نے، انشاءاللہ زندگی رہی اگلے جمعے بیان کرانگا تفصیل نال۔ اللہ مینوں تانوں کتاب و سنت عمل دی توفیق عطا